اور میں بلا تاخیر دعوت سخن دیاں گا ساڑھے معزز مہمان محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب اور اپنے مخصوص انداز نال خطاب فرمان محترم جناب حضرت مولانا قاری ہارون یاسر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انک میت وانہم میتون۔ موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا، موت نے شیراں تے بگہاڑاں نو ماریا۔ تم بھی خیال کری اوے دوست پیاریا، کتے مارے نہ جھاٹ تیرے تائیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ ایمینی مزانہ گونج پاؤ نبی علیہ السلام دا نام سن کے جناب محمد، پھر کہہ دیو پیار نال جناب محمد۔ جنوں جنوں لذت آ رہی سکون آ رہے ہیں او ضرور بولے جناب محمد۔ جنہیں جنہیں گناہ معاف کرانے نے او ضرور بولے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ محترم جناب قاری محمد ایوب صاحب دے آرڈر تے میں حاضر ہویا، دعا فرماؤں اللہ میرا آنا اور تواڈے ساریاں دا آنا ایتھے مل بیٹھنا اپنے دربار چے قبول فرما لیں۔ اللہ ذریعہ نجات بنا دیں۔ اس قرآن اندر نا کدے نبی علیہ السلام دیں اے ہتھاں دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیاں اے سونیاں اکھاں دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیں اے وال مبارک دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیں آپ سرکار دیں اللہ دی قسم سینے دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیں پیران دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیں احد دا تذکرہ، کدے نبی علیہ السلام دیں بدر دا حنین دا تبوک دا فتح مکہ دا تذکرہ، اور کدے نبی علیہ السلام دیں زندگی دا تذکرہ تے کدے نبی علیہ السلام دی وفات دا تذکرہ۔ اس مہینے نبی علیہ السلام اے او مہینے جڑے مہینے جی امت یتیم ہوئی، ایس مہینے جی نا اے او مہینے جڑے مہینے پٹی صاحب امت یتیم ہوئی، اور اے او مہینے نبی علیہ السلام اپنے یاران در اعلان کر دیتا۔ آپ فرما دینے میرے صحابیوں اعلان کر دیو میں محمد حج کرن لی چلے آوان،
مدینے شہر اندر اعلان ہو گیا نبی علیہ السلام اپنی زندگی چی کو حج کیتا ہے صحابہ نوں چاہ چڑھ گئے صحابیات نوں چاہ چڑھ گئے اور لوکاں نوں چاہ چڑھتے کیوں نہ احرام دیاں چادراں پا کے لبیک لبیک کہنا سی تے میرے پاک محمد دے نال صلی اللہ علیہ وسلم آپ سرکار مدینہ منورہ تو مکہ مکرمہ آئے عرفات دے میدان چے آئے عرفات دا میدان ایو عرفات دا میدان جتھے حاجیاں دے نے عرفات دا میدان ایک کاری صاحب عرفات دا میدان جتھے اللہ چھانک کے بیندے اللہ زمین تے چھانک کے بیندے نے نال اعلان ہو جاندے اور جن عرفات دے میدان چے آئے جے میں سارے انہوں ہی معاف کر دیتا ہے عرفات دا میدان ایو عرفات دا میدان جتھے اللہ دے عرش پاک نے زمین تے آنا ہے ایک روایت اندر آندہ ہے اللہ دا عرش پاک اے ملک شام چے آنا ہے ایک روایت اندر آندہ ہے اللہ دا عرش پاک عرفات دے میدان چے آنا ہے اے عرفات دا میدان ہوئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی سواری تے تشریف فرمانے آسمان تو قرآن آ گیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا آپ سرکار وہی تو فارغ ہوئے نبی علیہ السلام دے چہرے مبارک تے اثرات تے نظر آن لگ پے آپ سرکار نے اپنے یارانوں قرآن دیا تو پڑھ کے سنائی صحابہ خوشوں لگ پے انہاں وچوں دو نبی دے یار انہاں دی اکھاں چ پانی آ گئے اے رون لگ پے تے ساتھی کہن لگے اوے فاروق اعظم جی اوے ابو بکر جی اے تواڈی اکھاں چ پانی کیوں آ گیا ہے اج تے خوشی دا ٹائم ہے ایتھے لوکاں دیاں بچیاں قرآن مکمل کرن ماں باپ نو خوشیاں جے کسے دا بیٹا قرآن پاک تراویحاں تے تکمیل کرے ماں باپ نو چاہ چڑھ جاندا ہے کیونکہ موقع تے خوشی دا ہوندا ہے نام اج خوشی دا موقع تے واقعہ ہی بڑا ہے اللہ دے پاک پیغمبر تے اج آسمان تو قرآن مکمل ہو چکے ہیں آئی دین اسلام عرفات دے میدان چے مکمل ہو چکے ہیں نبی علیہ السلام دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اکھاں چے پانی آ گئے کہن لگے صحابیوں اے تواڈی گل بالکل ٹھیک ہے اج دل تے واقعی خوشی دے اساں دین اسلام مکمل ہوندا ویکھیا لیکن اگلی گل وی سن لو جے دین اسلام اج مکمل ہو چکے ہیں اس بات دی طرف اشارہ ہے ان قریب نبی پاک سانو چھڑ جان گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے ایک بہت بڑا خطبہ ارشاد فرمایا تے نال نبی علیہ السلام اپنے یارانوں مخاطب ہو گئے اوے میرے صحابیوں اج جن نے میرے کولوں حج دا مسئلہ پوچھنا ہے اج میرے کولوں پوچھ سکدا ہے اج جن نے میرے کولوں کوئی مسئلہ پوچھنا ہے حج دے متعلق اج میرے کولوں پوچھ لو گلاں کردیاں آخر تے میرے پاک محمد دیاں اکھاں چے پانی آ گئے آپ فرمان لگے ہوئے 1.5 لاکھ دے قریب صحابیوں اج سن لو اج جو پوچھنا جے پوچھ لو ہو سکتا ہے اگلے سال ہو سکتا ہے اگلے سال حج دے موقع تے میں محمد صلی اللہ علیہ وسلم میں تو نظر نہ آواں ہو سکتا ہے میں اگلے سال نہ آواں او بھی ٹائم آئے
ٹائم لنگدا گیا تے لنگدے گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنازہ پڑھا کے اے سفر دا مہینہ آپ جنازہ پڑھا کے واپس آئے نہیں اوے پتو کی درن والے اونا لوکاں دی شان دے کیا کہنے اونا دے مقام دے کیا کہنے اونا دی عظمت دے کیا کہنے اوے جنہ دے جنازے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے اوے جنہ دے جنازے پڑھائے ہونگے اوے توجہ کر لی تیان کر لی آج کوئی بندہ او بڑے فخر دے نال کہندہ ہے میری امی دا جنازہ علامہ احسان نے پڑھایا ہے کوئی بندہ بڑے فخر دے نال کہندہ ہے میرے ابو دا جنازہ حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی پڑھایا ہے کوئی بندہ آج بڑے فخر دے نال کہندہ ہے میرے بھائی دا جنازہ مولانا شریف الہٰبادی نے پڑھایا ہے اور سونے عام انہاں لوکاں دی شان دے کیا کہنے اور جنہ دے جنازے آنتے میرے پاک محمد نے ہاتھ چک کے آکھے اللہ اکبر اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا ایک مدینہ شہر ہوئے ایک جنازہ پڑھان والے میرے پاک محمدون پیچھے آمین کہنے والے ابو بکر صدیق عمر عثمان اللہ دی قسم رحمت دا نزول کی میں ہوندے آپ سرکار جنازہ پڑھا کے واپس آئے حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار اما جی میمونہ دے گھر آ گئے آپ فرمان لگے نہیں میمونہ آج میرے سار دے اندر آج میں نو درد ہو رہے ہیں اینا شدید درد حضرت نو بخاروں لگ پیا اینا تیز بخار حالات لنگ دے گئے ٹائم لنگ دا گیا او بھی ٹائم آ گئے اے ربیع الاول دا مہینہ آ گیا نام اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ لو جناب محمد ماندہ اچھی بولو اللہ دی قسم پیار دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دی اے طبیعت زیادہ خراب ہو گئی ہے اوے بخار ہو جائے بیمار ہو جائے اللہ دے گلے نہ کریو سونے اللہ دے شکوے نہ کریں نبی علیہ السلام دا فرمانے آقائیاں بندیاں اللہ دنیا تے بیماری لا کے اللہ انہاں دے گناہ چھاڑ دیں دیں انسان کو دنیا تے کمی کوتاہی ہو جاندی ہے اللہ پاک ایتھے ہی گناہوں تو فرق کرنے واسطے اللہ بیمار کر دیں دیں اوے بیماری آ جائے آخری ایام چے بیمار ہو جائیں اللہ دا گلہ نہ کریں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انہاں تیز بخاریں آپ سرکار اپنی بیویاں چے بیٹھے کہن لگے آئینا نا غادن میں کل کدھر جانا تے ساڑیاں ماما سمجھ گئیاں نبی علیہ السلام دا دل کر دیں میں اممہ جی عائشہ دے گھرے چلے جاؤں تے ساڑیاں ماما کہن لگیاں میں بوباؤ ساڑے والوں اجازت تو سی عائشہ دے گھرے چلے جاؤ نبی علیہ السلام اممہ جی عائشہ دے گھرے چلے گئے ادھر بلال نے آکے مسجد جوان آکھی آندے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سب کہہ دیو ضرور آکھو رضی اللہ تعالیٰ عنہ اذان کہہ کے بلال دیا کھاں تلاش کر دیا پیانے میرے پاک محمد نوم صلی اللہ علیہ وسلم کے سرکاران آکے سانو جماعت کران لیکن نبی علیہ
السلام انہیں بیمار ہو چکے نے آپ سرکار مسجد دے اندر نہیں آ سکتے بلال حبشی اور سن لیتے آن دے نال ادھروں جماعت دا ٹائم کسے صحابی دیئے نی جرت نہیں جا کے دروازہ کھڑکا دیں کہ سونیا بار آ جاؤں سارے انتظار اندر نہیں آ کے جماعت کراؤں اور صحابہ دے نال ساری مسجد بھری ہوئی ہے کسے ایک نے آ کے نبی علیہ السلام دا دروازہ نہیں کھڑکایا اینا دروازہ کھڑکانا نہیں سی اس واسطے نہیں اینا نو پتا ہے ایک بارا بھی جا کے دروازہ کھڑکا دیتا سونیا جماعت دا ٹائم انتا پلتا آمالکم ایک بارا بھی دروازہ کھڑکا دیتا تے سارے آمالی برباد ہو جان گے انہوں پتہ ہے نا ایک بارا میں دروازہ کھڑکا دیتا آواز ماری محبوبہ بارا جو جماعت کراؤں اور تمہیں اپنے اندر حوصلہ لے آؤ اپنے امام دے دروازے نہ کھڑکایا کر اج کتھے چلا گیا مولوی اندے کم نہیں مک دیں اوے نا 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 میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا یار اے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دروازے دے اگے آکے آندیں رو کے آندیں الصلاة الصلاة اندہ میں نائے وے سونے نماز نماز دا ٹائم ہو گیا نماز دا ٹائم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دیں کنہ چی آواز آئی آپ فرمان لگنی عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس نی عائشہ ابو بکر نو کہو کہ جماعت کران ایتے تو انہوں پتہ ہی نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال تے نہیں سن بول دیں وما ینتقو عن الہوى ان دے لباؤ تے رب بول دائے ان دے لباؤ ان تے رب بول دائیں اور جدو رب بولاویں سونا بول دائیں اور تیرا رحمت موتی رول دائیں ان دا بولنا رب دا قرآن آیا اوہ سن لو عتیق بھائی توجہ فرما لو ایویں لگن دے اللہ سمان تے کہن دے اوہ جبریل دوڑ کے جا میرے یاروں کہہ دے مرو ابا بکر فلیصلی بالناس اوہ جبریل جا کے میرے محبوب نو کہہ دے ابو بکر نو حکم دین کے لوگاں دی جماعت کرا دے نبی علیہ السلام اپنی مرضی نال جسن بول دینا مرو ابا بکر فلیصلی بالناس تے ساڑی ماں اما جی عائشہ کہن لگیاں آندیاں نے سونے میرے ابو دا دل بڑا نرم میرے ابو بڑے نرم دل نے تے میرے ابو کی میں برداشت کرنگے تو اڑے مسلے تے کی میں کھڑے ہوں گے میرے ابو نو نہ کہو میرے ابو دا دلی بڑا نرم تسی حفصہ دے ابو نو کہہ دیو یعنی حضرت فاروق اعظم نو کہہ دیو کہ جماعت کران آپ فرمان لگے نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہو کہ جماعت کران حضرت ابو بکر صدیق روندیاں مسلے تے آتے گہنے پر برداشت نہیں ہو رہا آندھنے اللہ اکبر نبی علیہ السلام صحابہ دے کندیاں تے ہاتھ رکھ کے
ایک ہاتھ نبی علیہ السلام ایک یار دے موڑے تے رکھیا دوسرا ہاتھ دوسرے یار دے کندھے تے رکھیا آپ دے پیر مبارک ان کر کے لکیراں مار دے زمین تے لکیراں مار کے نبی علیہ السلام میں کمزور ہو چکے سن آپ مسجد دے اندر آ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے پیچھے آن لگ پے انہوں پتہ کیویں چلے آؤ کہ نبی پاک بار آئے نہیں اللہ دی قسمیں پتہ کیویں نہ لگ گیا خوشبوئیں آ گئیاں سن پتہ کیوں نہ لگدا خوشبوئیں آ گئیاں سن نبی علیہ السلام دا یار حضرت ابو بکر پیچھے آن لگے آپ فرمان لگے لا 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 ابو بکر نہ پیچھے آویں آپ سرکار جا کے اپنے ابو بکر دے نال ہی بہ گئے نبی علیہ السلام ابو بکر نو جماعت کروا رہے ہیں ابو بکر ساری امت نو جماعت کروا رہے ہیں او بھی ٹائم آئے نبی علیہ السلام فرمان لگے میرے تے ستاں مشکاں دا پانی پاؤں صحابہ ستاں کھوواں تو پانی لے آ کے نبی علیہ السلام دے سر پاک اندر پا دیتا آپ فرمان لگے بلال میرے سارے صحابہ نو جمع کر اے صحابہ دے نال ساری مسجد بھری گئی ہے آپ سرکار اپنے ممبر تے بہ گئے حضرت دی اکھاں چ پانی آ رہے ہیں آپ فرمان لگے اوے میرے صحابیوں اوے مدینے والیوں انصاراں دا خیال رکھنا انصاراں دا خیال رکھنا میرے مصطفیٰ نے پہلا جملہ بولے انصاراں دا خیال رکھنا اوے پتوں کی دے رہن والے ہم او تو کہنا گل سمجھ نہیں آئی انصاراں دا خیال تو کی مراد انصاریوں نے جنہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا استقبال کیتا مدینے اے انصاریوں نے جنہ نے اپنے مقام دے چھڑے انصاریوں نے جنہ جانا قربان کر چھڑیاں جنہ نے میرے پاک محمد دے نال وفاواں کر کے وکھا چھڑیاں انصاریوں نے بدر دا اسلام تے کفر دی ٹکریں اللہ دے پاک پیغمبر ادھر مہاجراں والے ویکھے ابو بکر صدیق کھڑے ہوئے انصاراں والے ویکھے حضرت سعد کھڑے ہو گئے آپ فرمان لگے سعد آج بول کی بولنا ہی حضرت سعد دی اکھاں چ پانی آ گئے انصاری کون نے انصاراں دا وڈیرا کہن لگا آندا سونے اسی منہ نال کچھ نہیں بولنا سانو دریا تے لے جاؤ دریا تے لے جا کے اپنے ہاتھ نال ایک بار اشارہ کرنا انصارو اے دریا چ گھوڑے پا دیو آندنے محبوبا اللہ دی غیرت دی قسم اے تواڈا اٹھیا ہاتھ اے دریا والے بعد اندر جائے گا انصاراں دے گھوڑے پہلے پانی چ چھال مار دیں گے میرے مصطفیٰ نو انصاراں دیاں وفاواں یاد سن آپ فرمان لگے انصاراں دا خیال رکھیا جے اوے بزرگوں نوجوانوں اپنے یاراں دیاں وفاواں نہ بھولیا کر اپنے بھراواں دیاں وفاواں نہ بھولیا کر میرے مصطفیٰ دسن نے انصاراں دا خیال رکھیا جے انصاراں دا خیال پھر نبی علیہ السلام فرمان لگے اوے میرے صحابیوں کس نے قرضہ لینا تے بولے ایک صحابی مجمع چے کھڑا ہو گیا مجمع بھرے اللہ دے گھر دے اندر مسجد بھری صحابہ دے نال اے بھرے مجمع چے کھڑا ہو گیا آندا میں بوبا میں تواڈے کولوں 3 درہم لینے نے آپ فرمان لگے آئین فضل بن عباس اوے میرے چاچے دا پترا کیتھے اے فضل بن عباس کھڑے ہو گئے آپ فرمان لگے اوے فضل آئندہ قرضہ ادا کر دیں نبی علیہ السلام فرمان لگے اوے تواڈے وچوں کہ کسے نے بدلہ لینا ہووے اج میرے کولوں بدلہ بھی لے سکدا ہے ایک صحابی کھڑا ہو گیا آندا محبوبا تساں مینوں سوٹی ماری ہے مینوں چھڑی ماری اوے میدان دے اندر صفا ٹھیک کرن لگیاں تساں سوٹی ماری ہے لہذا میں بدلہ لینا ہے آپ فرمان لگے سوٹی لے کے آؤ صحابہ سوٹی لے
آیا ہے صحابہ دیاں غمگین اکھاں چ پانی آ رہا ہے اے نبی پاک کو بدلے کیوں لین لگا ہے نبی علیہ السلام اینو سوٹی پکڑا دیتی آندا سونیا تساں سوٹی میری کمر تے ماری ہے محبوبہ اس ٹائم اے میری کمر تے کپڑا کوئی نہیں سی لہذا اپنا کپڑا بھی پرے ہٹاؤ نبی علیہ السلام نے اپنے موڈے تو کپڑا پرے ہٹایا یہ چمبڑ گیا میرے پاک محمد دے نال صلی اللہ علیہ وسلم اے بوسے لینڈے آندھے محبوبہ میں سوچے چلو آخری بارا نبی پاک دے جسم نال اپنا جسم ملا لو میں سوچیا چلو اپنی آخری بار میں تواڈے جسم دے نال جسم ملا لوں محبوبا اسی تواڈے کولوں کیویں بدلے لے سکنے ہاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے زیادہ طبیعت خراب ہو گئی اے تانوں پتہ ہی نا انسان زیادہ بیمار ہوندا ہے اسے ٹائم بندہ فوری کہندا پترو میری تینوں بلا لو آندے ہو کہ نہیں پترو میری بہن نو بلا لو مینوں آخری بار آ کے مل آئے مل جائے سیدہ فاطمہ نو پیغام آیا نی بیٹی فاطمہ تیرے ابو تینوں بلا رہے میری بیٹی میرے کولے آ جائے سیدہ فاطمہ بھی آ گئیاں نے رضی اللہ تعالیٰ عنہ اے توانوں پتہ ہے نا بیٹی فاطمہ ہوئے تے بابا محمد صلی اللہ علیہ وسلم کنا پیار ہو سکتا ہے نبی علیہ السلام اپنی بیٹی فاطمہ نو فرمان لگے بیٹی فاطمہ آج جنہ تک نہیں تک لائے جنیاں گلاں کرنیاں کر لیں ہو سکتا ہے آج تو باتوں اپنے اپنا گلاں نہ کر سکیں سیدہ فاطمہ رو پئیاں نے کیونکہ ہور تے سہارا ہی کوئی نہیں نہ پرادہ سہارا ہے نہ ماں دا سر تے سہارا ہے ایکو سہارا ہے بابے والا او دربار دروازہ کھڑکن دے ہیں سیدہ فاطمہ دروازے تے آئیاں کہن لگیاں بھائی میرے ابو بیمار نے تسی کل آ جانا میرے ابو دی طبیعت زیادہ خراب ہے باروں آواز نہیں آئی دوبارہ دروازہ کھڑکے آم سیدہ فاطمہ کہن لگیاں آندیاں نے ویر کل آ جانا میرے ابو زیادہ بیمار نے تیسری واران دروازہ کھڑکے آن نبی علیہ السلام نے بلایا نی بیٹی فاطمہ بار بار کیوں جانی ہے نی بیٹی فاطمہ آج تیرے باپ دے دروازے کوئی صحابی نہیں بلکہ آسمان تو ملک الموت آکے دروازہ کھڑکان دیا آج تیرے ابو دے دروازے تے آج ملک الموت آکے دروازہ کھڑکان دیا سیدہ فاطمہ رون لگ پئیاں نے آسمان تو جبریل بھی آگئے نبی علیہ السلام کو لے بے گئے جناب جبریل دیا کھائی غمگین نے آپ سرکار نے جبریل والے ویکھیا آپ فرمان لگے جبریل یار بار کون دروازہ کھڑکائی جاندے آندھنے سونے ملک الموت آکے اجازتہ منگن دے آپ سرکار فرمان لگے جبریل ان تیرا منوں کی مشورہ ہے میں جاواں کہ نہ جاواں جناب جبریل آمین کہن لگے آندھنے سونے اپنیاں مرضیاں کر لو پر تسا مشورہ پوچھے اللہ تواڈیاں ملاقاتاں دا منتظر ہے آپ فرمان لگے جبریل اندر بلا لے ملک الموت نو ملک الموت اندر آ گیا آپ فرمان لگے اسرائیل جے تینوں میں کہاں کہ میں نہیں جانا تے کرے گا کی جے میں آکھاں میں نہیں جانا تو اگوں کی کہیں گا کرے گا کی اے ملک الموت آندے حضرت
جتھے گیا کدی خالی نہیں مڑ کے آیا اللہ دا حکم سی ایک بارا بھی میرا یار سر ہلا دے تیویں واپس آ جانا جتھے جانا ہس دے وس دے گھرانوں ویران کر دے نام لیکن اللہ دا حکم ہے جے میرا یار آکھے تیوں میں واپس آ جائیں آپ سرکار نے اجازتاں دے چھڑیاں ملک الموت نو نبی علیہ السلام نے ہاتھ چک لینے آسمان والے اللہم بالرفیق العالم مالکہ جن آئے نے اللہ سانو بھی موت دیویں تے نیک موت دیویں آمین تے آکھو بڑی دعا اللہ دی قسمیں بڑا معاملہ اوکھا ایک صحابی دی جان نکلن لگی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیٹا میرے گل سن پج کیا پتر پج کے کول ہے صحابی رسول ہے ابو جی کی مسئلہ ہے کہہ لگے بیٹا میری جان نکلن لگی میں ملک الموت نو دیکھ رہا ہوں ابو جی کی محسوس کرن ڈے آندہ پتر انی تکلیف جے میں سوئی دا نکے جو سا لے رہا ہوں سوئی دا نکا کڈا کون ہے جے میں اتھوں سا لے رہا ہے میں انی تکلیف ہو رہی آندہ کون پہ ہے صحابی رسول بیٹا دا ابو جی شور پاؤ اچھی کیوں نہیں بول دے ہو آندہ بیٹا اچھی تاں نہیں بول دیا میں نے ایمیں لگن دیا ملک الموت نے پہاڑ چک کے میری تونت رکھ دیتا ہے بولا کی تھی یعنی سختی موت دی سختی بر آکے اللہ موت دی سختی کو محفوظ فرما لے کیا کرو جدو آخری آوے سا اللہ پڑھئے لا الہ پڑھ لو جدو آخری آوے سا اللہ پڑھئے لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرائی میرے ویر مسافر جاگ ذرا اس جگ تے کوئی پھیرائی نبی علیہ السلام آپ سرکار نے ہاتھ چک لینے اللہم بالرفیق العالم اما جی عائشہ صدیقہ فرمان لگیاں رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے ہاتھ مبارک تھلے آگئے میں سمجھ گئی نبی علیہ السلام فات پا گئے انا للہ و انا الیہ راجعون سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابے تے کھڑیاں ہو کے کہن لگیاں آدھیاں نے ابو جی آج جنہ صدمہ تے دکھ تواڈی بیٹی نو پہنچے ہیں اگر دکھ چٹیاں دنہ تے پائے جان تے چٹے دن بھی کالے ہو جان گے ابو جان آج جنہ صدمہ تواڈی بیٹی فاطمہ نو پہنچے ہیں ابو جی آج جنہ دکھ تواڈی بیٹی نو ہویا ہے اگر اینا دکھ اے صدمہ آسمان دے سورج تے پایا جائے تے سورج بے نور ہو جائے گا اے سارے بولو دن کیڑا بولو سیدہ فاطمہ نے آکھے ابو جنہ صدمہ تواڈی بیٹی نو پہنچے ہے چٹیاں دنہ تے پایا جائے تے چٹے دن بھی کالے بولو دن کیڑا اوے مدینے تو بار حضرت یار دا کھارے مدینے تو بار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اونا دے کنہ چی آواز پئی ابو بکر تو آڈا جگری یار محمد فوت ہو گئے صلی اللہ علیہ وسلم اونا دوڑ لا دیتی نبی علیہ السلام دے کھرے آندیاں نالی
حضرت چہرے مبارک تے یمنی چادر پائی یمنی چادر پائی میرے پاک محمد تے صلی اللہ علیہ وسلم او چادر تھلے ہٹا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے متھے تے بوسے لے لگ پینے متھا چمن لگ پین نال رو رو کے کہن لگیں آندھنے ٹوٹ گیا لگ میرا اوے گیا صدیق نے ٹوٹ گیا لگ میرا گیا صدیق نے دیتی جدائی سانوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تاں چوم لیا چہرہ پاک تائیں اوے کہندہ صدیق پہلے اوے کہندہ صدیق پہلے میں مر جاوندان کہندہ صدیق پہلے میں مر جاوندان دکھ حبیب والا میں تو جریا نہیں جاوندان تا نبی محمد میری قبر تے آمدان ہوندی آسانی میرے تائیں اے دن 12 ربیع الاول دے ایک بندہ دوڑیا آیا آگے حضرت ابو بکر صدیق نو باتوں پھڑ کے ہلا کے کہن لگا آندے ابو بکر جی ایتھے رونی جانا ہے میں مدینے دے چونک چو لانگ کے ہونے ویکھے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اونا دی تلوار میاں جو نکل پئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے جلدی نالی منبر تے آکے بیگنے آندے نے وَمَا محمد اللہ رسول قد خلط من قبل الرسل جناب فاروق اعظم دے ایک کنا چی آواز آئی ان کر کے ڈگ پینے جی میں دیوار ڈگ دی اے میں ڈگ پینے اوے فاروق اعظم بھی رو پینے اے دن کڑا 12 ربیع الاول دا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اے یمن گئے سن انہاں نوں پتہ لگ گیا کہ نبی علیہ السلام فوت ہو گئے انہاں اتھوں دوڑ لا دیتی مدینے وڑدیاں نالی اکھاں چ پانی آ گئے رون لگ پے آندنے کہندہ معاذ میرا ہن دل نہیں جے لگدا بجھ گیا دیوا چانن اے سارے جگدا سڑ گیا سینہ بلیا پامبڑ ہے اگدا چین ناوے میرے تائیں بلال حبشی کہن لگے میں سرکار دی وفاتوں بعد ہون میں آزان نہیں کہنی منو سرکار نہیں دس دے میں آزان نہیں کہنی لوکاں نے مجبور کیتا حسن تے حسین نے مجبور کیتا کہن لگے میں کل آزان کہاں گا اوے بعد وفات بانگ آکھی بلال نے کلمہ شہادت پڑھ کے او آیا بال نے رو رو صحابی سارے ہوندے بحال نے کسے نو چین آوے نہیں نبی علیہ السلام دی وفات دی اینا غم حیوانہ نو نبی علیہ السلام دی ڈاچی اور جندہ نام قصب ہے صحابہ کرام کہن لگے اللہ دی قسم اسا نبی علیہ السلام دی وفاتوں بعد اس ڈاچی نو ایک دن میں کسے پانی پیندیاں نہیں ویکھے پانی اندے لاگے کرنے آؤں اے ڈاچی رون لگ پیندی انہوں چارہ لے آکے دینے آؤں اے ڈاچی رون لگ پیندی ایک صحابی آندہ میں نماز پڑھ کے جے مسجد چوں باہر نکلے آؤں میں کیوے کھیا ہے بار سین دے اندر اے ڈاچی کھڑی ہو کے آسمان والے وے کے ڈاچی رو رہی ہے اپنا سوار پہ لب دیں اوہ نبی دی ڈاچی کا سوار نام صدام دی
نبی تو پیچھے نہ کچھ او پیندی نہ کھاوندی اوے گلیاں دے وچ پھرے ایویں ارڈاوندی میرا سوار دسے نہیں او بھوکھی تر آئی کدے مسجد وال جاوندی اگوں نبی نہ دسن پھر گھر والے آوندی ویکھ آسمان والے او ہنجو وہاں دیو مر گئی 15 روز تائیں 15 دن ڈاچی زندہ رہی کسی نے پٹھے کھاندیاں چارہ کھاندیاں نہیں ویکھیا کسی نے 15 دن ڈاچی نو پانی پیندیاں نہیں ویکھیا اینا صدمہ سی حیواناں نو انساناں دا کی حال ہوئے گا حضرت ابو بکر صدیق دا کی حال ہوئے گا فاروق اعظم دا کی حال ہوئے گا عثمان و علی دا بلال حبشی دا کی حال ہوئے گا اینا صدمہ اے دن کڑا ہے 12 ربیع الاول دا اللہ دا وعدہ ہے کل نفس ذائقۃ الموت وما جعلنا لبشر من قبلک الخلد میرے محبوب جے میری زمین تے کسے دا حق ہوندا سب تو پہلے میرے یار محمد دا حق سی ایتھے نہیں رہنا اساں بھی کوئی نہیں او چلے گئے چلے اساں بھی جانا ہے اللہ کریم سانو سارے نو زندہ رکھے اسلام تے اللہ مارے ایمان تے اللہ ایمان دی حالت موت نصیب فرما دے اللہ نماز دی حالت موت نصیب فرما دے 27 نومبر بروز بدھ عشاء دی نماز تو بعد قباء مسجد دے اندر جلسہ ہو رہا ہے بڑا وڈا الیاس مدنی صاحب اور ضیاء اللہ شاہ صاحب بخاری انشاءاللہ خطاب فرمان گے سارے بھائی پہنچیا جے دعا فرماؤ اللہ جن بیمار نے اللہ شفا عطا فرما دے جی ٹائم کافی ہو جی السلام علیکم ورحمۃ اللہ برادران اسلام جس طرح کہ آپ احباب علم کہ آج دے ساڑے مہمان خصوصی عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی اوسن مگر او بیماری دی وجہ تو اپنے کول حاضر نہیں ہو سکے اس واسطے میں محترم جناب ہارون یاسر صاحب انہوں نے اگے التجا کی تھی اور انہوں نے میں شکریہ ادا کرنا کہ انہوں نے ساڑی درخواست نو قبول کر دیا ہیں ساڑے کو لائے نہیں اللہ پاک انہوں نے جزائے خیر عطا فرمائے تو پریشان نہیں ہونا دکھ تکلیفاں آندیاں رہنیاں نے نہیں آئے تو انشاءاللہ پھر آ جان گے کیونکہ بیمار انسان ہوندہ ہے انسان بیمار ہوندہ ہی ہوندہ ہے کوئی بھی یہ لکھوا کے نہیں آیا کہ میں بیمار نہیں ہو سکتا اور انہوں دا پھر سفر بھی 24 گھنٹے چلتا ہے علماء دا سفر 24 گھنٹے چلتا ہے تسی اگر جان دے ہو نا علماء دے نال تسی 2 راتاں نہیں گزار سکتے سنتے پہ نے حافظ صاحب سن رہے نے عالم دے نال تسی 2 راتاں نہیں گزار سکتے 2 جلسے نہیں اٹینڈ کر سکتے اور الحمدللہ پورے پاکستان دے اندر چل دے نے آخر وہ بھی انسان نے بیمار ہو گئے نے تو تسی پریشان نہیں ہونا اللہ رب العالمین انہوں نے صحت و ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے 3 مرتبہ الحمدللہ اپنے کو آئے نے تو انشاءاللہ جدو صحت مند ہونگے پھر وہ آنگے انہوں نے منو مغرب تو بعد فون کیتا تھی کہ میں بیمار ہاں میں نہیں آ سکتا تو لہذا تسی کوئی اپنا بندوبست کر لو تو میں الحمدللہ ہارون یاسر صاحب نے کیتا ہے فون اور انہوں نے ساری محبت کو قبول فرمائے ان اے چاند اشار جو بھائی کہہ رہے ہیں وہ پڑھن گے اور اس تو بعد انشاءاللہ دعا ہوئے گی تو سارے ساتھیاں واسطے کھانے دا اہتمام ہے دعوت نو قبول کر دے ہویا کھانا ضرور کھا کے جایا جے انہاں پائیاں نے الحمدللہ جنہاں پائیاں نے قرآن پاک پڑھنے نے انہاں سارے نے الحمدللہ توڑے واسطے کھانے دا بہترین انتظام کیتا ہے بھائی محمد شکران صاحب بھائی زمان بھائی شاہ زیب بلال اور دوسرے سارے ساتھی انہوں نے الحمدللہ توڑے واسطے کھانے دا اہتمام کیتا ہے سارے ساتھی کھانا کھا کے جائے جے اے اشعار سنو اور اس تو بعد انشاءاللہ دعا ہے کرتے ہیں بات مغرب دی نماز
रोगां विचों रोग अनोखा जिस दा नाम गरीबी कंड वखा के लंघ जांदे ने रिश्तेदार करीबी रोगां विचों रोग आन वाला ओए रोगां विचों रोग आन वाला जिस दा नाम गरीबी कंड वखा के लंघ जांदे ने दिल दे यार करीबी दुश्मन मरे ते खुशी ना करिए दुश्मन मरे ते खुशी ना करिए सजना भी मर जाना दीगर ते दिन गया मुहम्मद ओढ़क नो डुब जाना बेली बेली हर कोई आके ओए बेली बेली हर कोई आखे मैं भी आखां बेली उस वेले दा कोई नहीं बेली जिदों जासी जान अकेली अल्लाह तो बेली ते सब जग बेली अल्लाह तो बेली ते सब जग बेली अनबेली भी बेली यारा बाज मुहम्मद बख्शा सुंजी पई हवेली दुनिया उत्ते जो कम न आवे दुनिया उत्ते जो कम न आवे औखे सौखे वेले उस बेफैज दी यारी नालों बेहतर यार अकेले जेड़ी मेहंदी रंग ना देवे जेड़ी मेहंदी रंग ना देवे ओए की ओंदा मुड़ लाना ओए जिथे गया दी कदर ना होवे की मुहम्मद जाना मर्द विंगारे ओए कदी नहीं हारे रहिंदे शेर मरेले ओए पट्टी प्यारिया मर्दां उत्ते आंदे रहिंदे औखे सौखे वेले मर्दां उत्ते आंदे रहिंदे औखे सौखे वेले एक गुनाह मेरा मां प्यो वेखे देवे देस निकाला ओए लख गुना साडा रब पिया वेखे परदे पावन वाला लख गुना साडा रब पिया वेखे परदे पावन वाला मैं अन्ना ते तिलकन रसता देवे कौन संभाला हर कोई धक्के देवन वाला शाह तू हाथ पकड़न वाला चंगियां दा तगड़ियां दा ओए चंगियां दा ते हर कोई होंदा चंगियां दा ते हर कोई होंदा तू मंदियां दा वाली इको सहारा तेरे नां दा साडी अमलों जोली खाली इको सहारा तेरे नां दा साडी अमलों जोली खाली ओए मुर्दे कोलों मत जानदा कसमे बाबे ने तौहीद बयान कीती ते कमाल कर छड्डे मंगते कोलों मंगता मंगे गल समझो कबरां वाले मंगते कोलों मंगता मंगे रवे मुरादों खाली उसकी देना दान मुहम्मद जेड़ा आप सवाली
उसकी देना है दान मोहम्मद जेड़ा आप सवाली कर कर बदियां बुढ़ा होयो निकल गया को बतेरा ऐ हुन भी बदियों बाज न आया वाह वाह शख्स दलेरा। एक बंदा कहने लगा बाबा जी प्यो टुर गया या मां घर वेला हो गया है। अच्छा बाबा पता की आंदा है उस गुलशन दा हाल की दसा उस गुलशन दा हाल की दसा टुर जाए जिस दा माली ओए फुल बूटे करमा जांदे ने जे न होवे रखवाली बुको बुकी मिट्टी पावन बुको बुकी मिट्टी पावन ढेर करने उचेरा ओए पढ़ दुरूद करानू आवन परतन पावन फेरा पढ़ दुरूद करानू आवन परतन पावन फेरा। बाबा राज जा रहा सी, बंदा राज कोठी बना रहा। बाबे ने कोठी वाले वेख्या मिस्त्री मजदूर काम करन रहे ने। बाबा वापस आया तो काम बंद है, ना मिस्त्री ना मजदूर। फरमाया किधर गए मजदूर मिस्त्री? बाबा जी कोठी बनाने वाला फौत हो गया। अच्छा बाबा कोठी वाले वेखन लग पिया, रोन लग पिया। एक बुलबुल सी बाग दे अंदर आल न पई सी बनांदी। एक बुलबुल सी बाग दे अंदर आल न पई सी बनांदी। अज नी चढ़िया तोड़ मुहम्मद उठ गई कुरलांदी। अज नी चढ़िया तोड़ मुहम्मद उठ गई कुरलांदी। नाल नसीबां कफन ज मिलदा नाल नसीबां कफन ज मिलदा नाल खाक दी ढेरी। नाल नसीबां तवज्जो नाल नसीबां कफन ज मिलदा नाल खाक दी ढेरी। हर शै मल मल बैन बंदिया कोई भी शै नहीं तेरी। ऐ दुनिया एक मुसाफर खाना एक जावे के आवे। किंदी मजाल मुहम्मद बख्शा पक्के डेरे लावे। किंदी मजाल मुहम्मद बख्शा पक्के डेरे लावे। बाबे कोल ना एक अम्मा आगे कह लगी बाबा जी मेरे ना सस लड़दी बड़ा है। बाबा दा अच्छा आंदा धीए मापियां दे घर उमर गुजारी। मापियां दे घर उमर गुजारी ओढ़ सावर जाना। नीतिए जिन्ने परदे मां प्यो कजे सस कजे नहीं हो जाना। एक बाबे का ना बेली फौत होया कबर च लादी लान लग गई। ये बाबे ने शेर उथे बोलिया सी कबर च खड़िया होके कबर च खो के। बाबा फरमान लगा एक मिनट ठहर जाओ मैनू आखिरी बार आपदे यार दा भरा दा मुंह वेख लैन दिओ। लोग ठहर गए। बाबे ने आपदे यार दोस्त भरा दे मुंह तो कफन थले हटा के बाबे ने आखिरी बार कबर च ओंदे मत्थे ते हथ रखिया सी। ये बाबे ने सिर कबर च खो के बोलिया सी ले ओ यार हवाले रब दे। ले ओ यार हवाले रब दे। हुन लंबी पई ओ जुदाई हशर दे आड़े आन मिलांगे होर उम्मीद न काई। हशर दे आड़े आन मिलांगे होर उम्मीद न काई। मैं मुहम्मद ठग मुहम्मद मैं मुहम्मद चोर जे ओए जिंदा लोकी कलमा
پڑھ دے او محمد ہور جے بسم اللہ الرحمن الرحیم یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذا الجلال والاکرام اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید دعا فرماؤ جنہ بچیاں نے قرآن پاک پڑھے ہے ترجمہ پڑھے ہے جو بھی پڑھے اللہ قبول فرما لے اللہ کریم انہوں دے ماں باپ واسطے صدقہ جاریہ بنا دے اللہ کریم جننے بھی اس مسجد نمازی بیمار نے میرے اللہ جی شفا عطا فرما دیو جننے بھی اس مسجد نمازی فوت ہوئے نے اللہ جی سب دے حال تے رحم فرما دیو اللہ جی اس مجمع اندر کسی دی امی یا ابو فوت ہویا ہے میرے اللہ جی معاف کر دیو قبراں ٹھنڈیاں فرما دیو میرے اللہ ایس پنڈ دے جننے مسلمان بھی قبراں جے پہنے قبراں حد نگاہ وسیع فرما دیو جننے مسلمان بیمار نے شفا عطا فرما دیو اللہ جی مولانا قاری ایوب صاحب دیاں محنتاں کوششاں اپنے دربار سے قبول فرما لو اللہ جنہ مسجد بنائی جنہ ایتھے 1 روپے بھی خرچ کیتا ہے جنہ نے انہوں آباد کیتا ہے اللہ جی سارا دے قراروں آباد فرما دیو اللہ کریم جنہ کول بھی اولاد نہیں نیک تے صالح بیٹے عطا فرما دیو اللہ میرے پائی میرے یار فیاض پٹی نو اللہ نیک بیٹا عطا فرما دے اللہ اپنی جناب چوں نیک بیٹا عطا فرما دے میرے مالک زندہ رکھی سلام تے ماری ایمان تے سانو آخری ٹائم کلمہ نصیب فرما دیں سانو آخری ٹائم اللہ جی کلمہ نصیب فرما دیں میرے اللہ جی سانو آخری ٹائم کلمہ نصیب فرما دیں میرے مالک سانو اچانک موت کلو سانو حادثے دی موت کلو محفوظ فرما لیں اللہ سانو قرآن پڑھ دیاں نماز پڑھ دیاں اللہ بیت اللہ دا طواف کر دیاں موت نصیب فرمائیں میرے مالک اسی گنہگاراں ساڑھے حال تے رحم فرما دیں جنہیں آئے نے سب نو حرمین مکہ مدینہ بار بار دکھا دیں میرے مالک بار بار دکھا دے وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین